السلام علیکم دوستو، کی حال چال ہے؟ ٹھیک ٹھاک؟ ماں بولی دا عالمی دیہاڑا لنگھ گیا اور پورے پنجاب دے وچ مختلف جگہاں تے ریلیاں کڈھیاں گئیاں اور بہت سارے وکھالے جیہڑے نیں اوہناں دا انتظام کیتا گیا۔ تے لاہور، جھنگ، اسلام آباد، ہور وی کافی پنڈاں تھاواں تے وی پروگرامز وغیرہ آرگنائز ہوئے۔ بڑا ودھیا لگیا، پہلی دفعہ اتنے وڈے لیول they اتے ایہہ پروگرام ہوئے۔ لیکن جیہڑی وجہ توں میں خاص طور تے ایہہ ویڈیو کلپ بنا رہیا، میں جھنگ والے جیہڑے ساڈے بھرا نیں، جنہاں جھنگ والے، میں بلکہ، کیونکہ ساڈی جیہڑا لہجہ ہے بولن دا اوہ وی ہک ہے، تے جیہڑے جھنگ دے ساڈے بھرا نیں، اوہناں نوں میں خاص طور دے اتے اوہناں نوں سلوٹ پیش کراں گا تے اوہناں نوں میں آکھاں گا سلام ہے تہاڈی ہمت نوں کہ تسی اتنے ودھیا طریقے نال سکولاں دیاں جیہڑے جاتک نیں، بچے نیں، اوہناں دے نال اور جیہڑے بزرگ نیں یا جوان نیں، ساریاں نے رل مل کے جیویں پروگرام کیتا، آرگنائز کیتا ماں بولی دے عالمی دیہاڑے اتے، اوہ بالکل قابل ستائش ہے، اوہ سلام کرن دے قابل ہے، سلوٹ کرن دے قابل ہے۔ اور ساڈی زیادہ تر جیہڑی اکھ ہوندی اے، اوہ لاہور دے اتے ہوندی اے۔ اسی آہنے آں کہ لاہور دے وچوں کوئی انج دا کوئی انقلاب کوئی اٹھے، کوئی ماں بولی واسطے اور پنجابیاں واسطے، پنجاب دے حق واسطے، رائٹس واسطے۔ لیکن اوتھوں ہجے تیکر تے افسوس دی گل ہے کہ اس طریقے دا کوئی نہ تے وڈا کوئی پروگرام سانوں ویکھن نوں لبھیا ہے اور نہ کوئی انج دا کوئی انقلابی قدم جیہڑا ہے پنجاب یا پنجابیت دے حوالے نال کوئی وڈا جیہڑا ہے اوہ ویکھن نوں لبھیا ہے۔ لیکن جھنگ جیہڑا ہے اوہ ثابت کیتا ہے کہ پنجاب دا جیہڑا دل ہے اوہ جھنگ ہے، ثقافتی مرکز جیہڑا اوہ جھنگ ہے، اور جیہڑا پنجابیاں یا پنجاب واسطے درد، تکلیف، دکھ جھنگ والے جیہڑے پنجابی نیں اوہ محسوس کردے نیں، اوہ ہور کسے تھاں تے وی اس سطح دا، اس لیول the محسوس نہیں کیتا جا سکدا۔ جھنگ دے جیہڑے واسی نیں اوہ بالکل سلام دے لائق نیں، اوہ سلوٹ دے قابل نیں۔ اور سارے جتنے پنجابی نیں، پنجاب دی طرفوں جھنگ والیاں نوں بالکل دوبارہ دل توں سلوٹ ہے، سلام ہے۔